میں کتاب دے اندر پڑھے آسان نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول سارے کفار والے جڑے آپس اندر نہ میٹنگ بنائیں ایک قبیلے دے اندر شادی ہے تو کیوں نہ سارے اکٹھے ہو کے حضور دی بارگاہ جاننیاں تے جا کے آکھنیاں کہ ساڑے فلاں بیٹی دی شادی ہے تو تسی اپنی بیٹی نو اس شادی تے بھیجو تو حضور اپنی بیٹی نو جدو اس شادی تے بھیجن گے تے بیٹی دے کپڑیاں دے پابند لگے ہوں گے او تے کول نویں زیورات بھی نہیں ہوں گے تو ساڑیاں عورتاں سونے سونے نویں کپڑے ڈالن گیا انہوں نے پلان بنایا کہ ساڑیاں عورتاں دے کول تے زیورات بھی ہوئے گا تو جدو نبی دی بیٹی آئے گی تے اسی ماد اللہ سمہ ماد اللہ اسی نبی دی بیٹی دا مذاق اڑا مانگے ساڑیاں عورتاں بھی نبی دی بیٹی دا مذاق بنان گی چلو انجنی تے انج اسی ماد اللہ سمہ ماد اللہ اسی تذلیل کر رکھے گرامی قدر حضرات سارے نے جدو میٹنگ کیتی مشورہ کیتا حضور دی بارگاہ دے وچ آئے نا تو حضور نے آکے آکھا دینا جو ساڑھے فلاں قبیلے دی بیٹی دی شادی ہے تو ساڑھا دل کردہ اس شادی دے اوتے ظاہر آوے تو ساڑھی شادی نو 4 چاند لگ جانگے ایسا بیٹی نو بیجو بچوں خیال ہے کہ ایسی ماد اللہ مذاق اڑانا ان آگے بھی غیب دیا خبرہ رکھنا والا نبی ہے پتہ تے سارا ہی ہے پتہ ہی نانے کی کرنا ہے میرے نبی نے فرمایا کفار والے ہو جاؤ میری بیٹی ضرور شادی دے آوے گی میری بیٹی ضرور آوے گی انہوں سن سیدہ پاک دی کرامت ویخ سیدہ پاک دی کرامت نبی پاک نے انہوں نے بیجے آتے حضور ٹورے ٹورے اپنی بیٹی دی بارگاہ دے بیچ آگے اپنی بیٹی دے نال کول آئے نا حضور ٹورے ٹورے اپنی بیٹی دے قریب آگے نبی کریم سیدہ پاک نے فرما دے فاطمہ فلاں قبیلے دے لوگ میرے کو لے آئے نہیں انہوں دا خیال ہے بے ساڑی بیٹی دی شادی دے تو آوے سیدہ پاک نے آکھا میں انہوں نے زبان دے دیتی ہے سیدہ پاک روک آخ دیا نے بابا میں شادی دے ضرور جاواگی بابا ہن تو اڈا حکم آگے آئے سیدہ پاک دے زینج خیال آئے میرے کول تے نمے جوڑے کوئی نہیں میرے کول اے پھڑیا لباس پابند لگے نہ تو روپے لگے نہیں میرے کول تے زیورات کوئی نہیں پتا تے میں نوی انہوں نے مذاق بنانا ہوئے پتا میں نوی انہوں نے گلہ کرنی آنے سیدہ پاک اتنی گل سوچ رہی آنے اچانک اپنی ماں خدیجہ دا خیال لگیا ہے دل بچ رو کے آنکھ دیا آنے جے کدے اچھا میری ماں جندی ہوندی اچھا میری ماں نے میرا حال پوچھنا سی اج جے کدے فاطمہ دی ماں خدیجہ جندی ہوندی انہیں میں نے روندیاں نصیبے خنا او جڑی مکہ دی ملکہ دے سردار رہی ہے انہیں میرا کوئی حل نکال دینا سی دنیا والے جدو ماما ٹھر جاندیاں جائیں ماما والا دکھڑا کوئی نہیں وندا ماما والا پیار کوئی نہیں کردہ اولاد پریشان ہوئے جڑی تسلی ماں دے لندی ہے کائناتی کوئی عورت تسلی نہیں دے سکتی سیدہ پاک اپنی ماں نو یاد کر کے رو رہی آنے کملی والے آقا نو خبر ہو گئی اپنی بیٹی نو سینے نال لایا فرمایا زہرا پریشان نہ آئے زہرا تیرا بابا تیرے نال اچانک جبریل بھی آگئے عرض کی تھی کملی والے زہرا نو خبر ہوئے نائی انو خبر شادی دے تو ساں ضرور جانا ہے سیدہ پاک نو شادی دے کباری جالین دے اسی سیدہ دی انج دی کرامت دکھاواں گے اونا دیاں جنیاں بھی عورتانے زہرہ دیاں کنیدہ بن جان گیاں اونا دے جننے بھی مردنے سونیا تیرا کلمہ پڑھ کے مسلمان بن جان گے سونیا عورتائیں دیاں کنیدہ دے تو آڈے مرد غلام بن جان گئی سیدہ پاک ہن اسے لباس اندر جا رہی ہے ہن نبی دی بیٹی ٹھری ہے حسنین کریمین دی ماں ٹھری ہے سیدہ النساء ٹھری ہے جنتی ملکہ ٹھری ہے علی دی زوجہ ٹھری آنے اول پھٹے پرانے پابند والے کپڑے آج گئی آنے اور زیورات بھی نہیں
پائے حیا دا زیور پایا ہے حیا لے کے شادی دے اندر داخل ہوئے نہیں میں کتاب دے اندر پڑھے آئے انہاں دا خیال سی کی دو زہرہ آئے گی اسی ماد اللہ مداخ بناوا گئے جدو نبی دی بیٹی نے پہلا قدم رکھے آئے سیدہ زہرہ دی حقیقت رب نے کھول دیتی ہے انہوں جدو عورتاں ویکھ رہی آنے اور پھٹیاں پرانا لباس نظر نہیں آ رہا اس لباس بچوں انہاں عورتاں نو جنتی لباس نظر آ رہا وہ خالی ہون پہ بند لگے والا لباس نہیں رہ گیا اس لباس بچوں جنتی لباس نظر آ رہے ہیں اور کنیزاں قدمہ میں گر گئیاں تے آخر دیاں زہرہ ساڑھے تے حیبت جاری ہوگی سانو سمجھ نہیں آ رہی ہے کریت ہے کی کریت زہرہ معاف کر دینا لجپال نبی دی لجپال بیٹی اور کریم نبی دی کریم بیٹی فرمایا اٹھو میرے بابا دا کلمہ پڑھ لو انہاں کلمہ پڑھیا تو زہرہ دیاں غلامہ بن گئیاں نے انہاں دے مردہ نو خبر ملی انہاں بھی کلمہ پڑھیا تو حضور دے غلام بن گئے او حیا دی پیکر حیا دی چادر لے کے گئی حیا لے کے گئی تو رب نے بھی سیدہ پاک دی پھر کرامت دکھائی اس وہاں سے شاعر بول کے آخدہ جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے